نارشتے ضروری نے. سمجھو اللہ دے واسطہ تانوں تہاڈی مہربانی میں تنگ نہیں کرنا وا تسی ہاتھ چکو تے بیڑا غرق ہو جائے تے کوئی حال نہیں. نہیں نہیں اے تہاڈی محبت دی گل ہے تہاڈے ذوق دی گل ہے تے تانوں چنگا لگا تے تسی اپ پڑھو گے انشاءاللہ. او تکا دے کوئی نہ اپنے پریت دی گل ہوندی محبت دی گل ہوندی ہے لیکن سمجھنا ضرور ہے نارشتے ضروری نے نا یار ضروری نے نا رشتے ضروری نے پڑھو نا یار ضروری نے نا رشتے ضروری نے نا یار ضروری نے نا رشتے ضروری نے نا یار ضروری نے نا رشتے ضروری نا رشتے ضروری نے نا یار ضروری نے دن حشر دے بخشش نے اے میرے سرکار ضرور دن حشر نو بخشش لئی کون ضروری نے مینو پتا تیرا یقین ہے سرکار ضروری نے تے چکلا تو نہ آکھیں ایتھے چک جائیں گا تے قیامت والے دیہاڑے جواب کیویں دیویں گے گج کے پڑو چپ چپ کر کے کوئی بندہ نہ بوے ایتھے وی تے اوتھے وی میرے سرکار ضروری نے ایتھے وی تے اوتھے وی سرکار ضروری نہ رشتے ضروری دن حشر دے بخشش سرکار ضروری نے دن حشر دے بخشش لے سرکار ضروری اے لکھ ہے لوہے تے اے لکھ ہے لوہے تے پنج تن دی محبت لئی اے لکھ ہے لوہے تے پنج تن دی محبت لئی اے لیک ہے لوہے تے پنج تن دی محبت لئی ہونے نیک وی ماواں دے کردار ضروری پنج تن دی محبت ہر بندے نوں نہیں مل سکدی میرے آقا دی دعا سن لے من حب حاضین من حب حاضین و ابوہما و امہما میرے مصطفیٰ نے فرمایا جڑا حسن حسین نال پیار کرے انہاں دے باپ نال پیار کرے انہاں دی ماں نال پیار کرے کان رفیقی فل جنتی فی درجتی جڑا انہاں نال پیار کرے انہاں دے ماں باپ نال پیار کرے میری جنت وچ میرے نال میرے محل وچ ہوے گا ہن نیک وی ماواں دے کردار ضروری آخری شیر آخری شیر چھڈ یار قدرت نو ایویں مار نہ ٹکراں توں اے جڑے نہیں پڑھ رہے انہاں دی نظر کر رہے چھڈ یار قدرت نو ایویں مار نہ ٹکراں توں چھڈ یار قدرت نو ایویں مار نہ ٹکراں توں پنجاں نو جے لبنا اے پھر چار ضروری ہوں تہاڈی مرضی ہے پڑھو یا نہ پڑھو یا لیو من حبک فقد حبانی من حبانی فقد حب اللہ من ابغدک فقد ابغدنی من ابغدنی فقد ابغد اللہ علی جڑا تیرا یار بنے گا ساڈا بن جائے گا او جڑا ساڈا بن جائے گا رب دا بن جائے گا پنجاں نو جے لبنا اے پھر چار ضروری نے نا رشتے ضروری